پتر نا ساڈے نال اچھا نہیں کیتا۔ اگر ایہہ گل اپنے پیو نوں کر لیندی۔ او چھورے۔ ہاں جی۔ میں ہاں جاندا پیا۔ ہور نہیں نا، تے میں جیہڑی اپنی تھایا ہے نا، اوہنوں میں پھاہ دے کے اتھوں نہ ماریا تے ہن میرا ناں جیون۔ ابو، میری گل سنو اک منٹ۔ میں روکیں نا، میں نہ روکیں نا۔ میرا پیو، میری گل سن، جوش نال نہیں، ہوش نال کم لینا ہے۔ کی مقصد ہوش نال کم؟ کیویں ہوش نال کم لئیں؟ میرا پیو، توں مینوں ایہہ دس، اس دا جیہڑا کرنا اوہ کر گئی ہے۔ اگر اسے وانگوں اسی ہو جاویے تے اوہدے تے ساڈے چ کوئی فرق رہ جانا ہے؟ تے ہن مینوں دسو، میں کی کراں؟ میں توں کی چاہندا ہے؟ اپنی بدنامی کروانا چاہندا ہے؟ اگے کوئی نوں ہوئی نہیں ٹھنڈ پئی۔ بس ٹھیک ہے، بدنامی ہو گئی ہے نا، جدوں اوہدا میں دھندا مکا چھوڑساں نا، میں آپے ساری زندگی جیل چ رہ جاساں۔ میرا پیو، اوہنوں تاں شاید تیری کوئی نہیں لوڑ، لیکن مینوں تیری بڑی لوڑ ہے۔ تیرے توں علاوہ میرا کون ہے؟ اوہنوں نہیں سمجھ آئی، اوہ نہیں سمجھ سکی تینوں، تے نہ اوہ ایہہ سمجھ سکی ہے بھئی ساڈے پیو دی عزت خراب ہو جانی ہے۔ تے نالے جے اگر میں ایہہ کم کیتا تاں، اور اوہ کر کے رہی ہے۔ تے توں مینوں ایہہ دس میرا پیو، جیہڑیاں نال اسی زبان کیتی آ، انہاں دا وی ٹائم ہویا کھلوتا ہے۔ جے اگر اوہ ساڈے بوہے تے آ گئے نا، تے ساڈی اگے نالوں وی ڈھیر بے عزتی ہو جانی ہے، تے بدنامی بن جانی پورے تھے چ۔ اور انہاں آکھنا ہے بھئی انہاں دی جدوں چھوہر دا کردار ہی نہ صحیح، تے ایہہ ساڈے نال کیویں گل کر سکدے نیں یا کیویں دیندے پئے ہن؟ انہاں بڑی شریکاں والی میرے نال کیتی ہے، ایہہ نہیں کیتی نے واقعی ہی۔ انہاں تاں میری عزت دی دھجیاں اڑا دتیاں۔ میرا پیو، توں ٹینشن نہ لاؤ۔ گیماں جیہڑیاں نا، ہن شیزہ خان نال شروع ہوئیاں کھلوتیاں۔ کی میری دھی؟ انشاءاللہ تعالیٰ ایہہ نک دیاں کھاندی ہوئی جے نہ آوے، تے میں مڑ جیون خان دی دھی نہیں۔ مینوں پتہ ہے، انہاں ایہہ سارا کم کیتا ہے تیری آکڑ بنھن واسطے، تے توں وی انہاں ورگا نہ بن، بس ٹائم دی انتظار کر ہن۔ جیہڑی ہن ساری گل ہلی کھلوتی جان، تے ایہدا میں کی کراں؟ ہیں؟ کی کراں ہن ایہدا؟ کر میرا پیو، جا اتھوں زہر لے آ، ادھی آپ پی لا تے ادھی مینوں دے چا، بات ختم۔ کیونکہ اوہ تاں ساڈے پلے کجھ چھڈ کے ہی نہیں گئی۔ اگر اوہ تینوں منوا لیندی، چکر تاں اوہدا اوہو جیہا اوہدے نال چلدا پیا، ساڈی گل اوہدی سمجھ وچ نہ آندی پئی، لیکن منت ترلا کر لیندی تیرا، تینوں سمجھا لیندی۔ اسی بھاویں انہاں دے بوہے تے نہ چڑھیا، لیکن اس کتے نوں اسی آپ پرنا کے دیویا عزت نال۔ تھے والے نوں وی پتہ ہوندا، بھاویں انہاں دی جتنی مرضی آپس وچ دشمنیاں ہن یا لڑائیاں فساد ہن، کم از کم رشتے دار تاں ہن، رل تاں گئے نو۔ جتھے دھیاں دپ جاون، اتھے لڑائیاں ختم ہو جاندیاں میرا پیو۔ لیکن اس چھوہر نہیں سمجھیا۔ میں تینوں آہندی رہی ہوں، میرا پیو، اس دا سوچ لا، اس دا سوچ لا، ایہہ سانوں دھوکا دیسی، ایہہ ساڈی عزت خراب کرسی، لیکن توں مینوں آکھیا، نہیں نادیہ، توں ایندا صرف پہرا دے، ایہہ کجھ وی نہیں کردی، نہیں ہوندا، انج نہیں ہوندا تے انج نہیں ہوندا۔ اج کی صلہ ملیا؟ میں تاں اکو ہی گل کردی ہاں، ایہہ چھوہر جمدی مر جاندی تے اج ساڈی اتنی بے عزتی تے اتنی بدنامی نہ بنے آ پورے تھیں دے وچ۔ ہن مینوں دسو، ہن کائی واہ ہے مینوں اس جہان دے اُتے؟ ہن میں کی کراں؟ کیہڑی واہ کراں؟ دلاں دا کہاڑی لئی جاواں تے ٹوک چھوڑاں اوہنوں اتھے۔ ایہدے انتظار کرو میرا پیو، جس ٹائم ایہہ ایتھے آئی نا، ادوں نک دیاں کھا کے، تے انشاءاللہ تعالیٰ میرے اللہ دا حکم ہے تے میں وی سوچیا ہویا بھئی میں ایہدے نال کی کرنا ہے۔ عزت تاں اوہ جیہڑی ستی پئی نوں میں پھاہ نہ دتا تے مڑ دی گل ہے نا۔ عزت تاں اوہ جیہڑی نیلام کر چھڈی سی۔ ہیں؟ اوہ تاں لکھیں واپس نہیں نہ آ سکدی۔ اچھا میرا پیو، میری گل سن، بھاویں انہاں تیکر وی گل اپڑ گئی ہووے بھئی ایہہ چن چڑھ گیا او جنہاں نوں رشتہ اس دا دتا۔ اپڑ گئی۔ تے میری گل سن، او اگر آوے وی نا، حیدر یا مزمل ہوراں چوں کوئی آندا ہے یا مزمل آندا ہے، تے انہاں نوں ہن ایہی گل کرنی بھئی دینہہ جیہڑا ہے نا، اسی ودھاؤں ہے، او کیونکہ نانکیاں تے وگ گئی ہے۔ جے اگر ایہہ گل نہ کر سکے، تے مڑ عزت تاں اوہ جی ساڈی لیلام ہوئی پئی ہے۔ انہاں نوں سچائی بیان کر دیویں، بات ختم۔ کیہڑے منہ نال میں سچائی بیان کراں؟ کی انہاں نوں دساں سچائی؟ بھئی آہ سچائی ہے۔ آہ چن چاڑھ کے گئی ساڈی دھی۔ ہاں، مینوں تاں تیرا ہی اگوں شک ہے، بس تیرا رشتہ ہی کوئی نہ لے۔ آکھیا جی فلانے دی بھین ہے۔ تے مڑ میں کینوں دعاواں دینیاں؟ اس بھین نوں، جیہڑی ساڈے نال کر کے گئی ہے۔ میری تاں اکو ہی بد دعا ہے اس واسطے، اللہ کرے جیہڑی جٹ نوں اس اجڑنا ہے نا، ہنے اجڑ کے تے برباد ہو کے او آ جاوے واپس نک دیاں کھاندی ہوئی، تے ایتھے آ کے پئی ہووے تیرے پیراں چ، تے تینوں آکھے، میرا پیو، میں غلط ہاں، تسی صحیح آ، میں واقعی جو کیتا ہے او صحیح نہیں کیتا۔ پتہ نہیں جان اس کتی نے کوئی کیتی کہ انجے بیٹھی اوہدے کول۔ او پتہ لگ جاندا ہے، او سارا پتہ لگ جاندا ہے۔ توں بے فکر ہو جا میرا پیو۔ میں کسے نوں گھلدی ہاں، پتہ میں کروا لیندی ہاں۔ توں ٹینشن نہ لو، بھاویں مینوں حیدر نوں کیوں نہ گھلنا پیا، بلکہ حیدر، ہاں، حیدر نوں اگر دسیا تاں مڑ بھاویں جو اگلے رشتے والے نوں دس چھڈے، لیکن انج کردا نہیں۔ میں حیدر نوں فون کردی ہاں تے میں حیدر نوں دسدی ہاں تے حیدر دا اوہدے آنا جانا تاں کوئی نہیں، لیکن ایہہ ہے بھئی میرے مگر او وگ جاسی۔ بہرحال نادیہ، کجھ کر لے، نہیں تے کم کوئی پٹھا میں کر چھوڑنا ای۔ اچھا ابو، پریشان نہ ہووو، تہانوں اوہدے جاون دی کوئی نہیں ضرورت تے نہ اس کتی دے متھے لگن دی کوئی ضرورت ہے۔ بہو تسی، میں تہاڈے واسطے پانی لے کے آندی ہاں۔ او شالا جناب وچ کڑکن پوی، او شالا کڑکدی مریں۔ او میری عزت نیلام کر کے گئی۔ سنا امن شیرو، میں تے خوش ہی ہن۔ حد توں زیادہ۔ پیو دا بدلہ۔ اتنا راضی ہاں ایتھے میں نا، اتنا زندگی دے وچ میں نہیں راضی ہویا۔ جیون خان دی آکڑ بنھی۔ چنگی بھج گئی ہے۔ ہن باہر نکلسی منہ چا کے اتاں۔ ہن ہی۔ وعلیکم السلام۔ اوہدے نال نال ایندی آکڑ ہی بنھن دا ہن ٹائم آ گیا۔ پریشان نہ ہو توں پیا۔ عباس، میرا دل آہدا پیا بازار تائیں نا چلیے۔ بازار تائیں نا چلیے۔ کدے لے جاواں تینوں؟ بازار، ہور کدے؟ کوڑا۔ او بازار جاون والیاں ہور ہن۔ کی مطلب ہے؟ ایہہ ابو۔ مطلب ایہو ہے بھئی ساڈی وسیب دے وچ کجھ عزت ہے۔ ہن کیویں میرا بھرا ہک ادھل نوں لے کے تے بازار وچ ٹہلکدا ودا ہووے بھئی میں اینوں شاپنگ کراون آیا۔ جیہڑیاں ہوندیاں نا ماں پیو دی صلاح مشورے نال پرنی کے آندیاں، انہاں دی معاشرے چ عزت ہوندی ہے تے انہاں دی وسیب وچ وی عزت ہوندی ہے، ٹھیک ہے نا؟ تیری کی عزت ہے؟ توں ہک ادھل ہے، توں نس کے آئی ہوئی ہے، تینوں ایہہ بازار لے جاوے؟ توں انہاں والے نا خواب ویکھنے چھڈ دے۔ باؤ، توں ایہہ کیہو جیہاں گلاں کردا؟ کیہڑا باؤ؟ منہ بند کر۔ تیرے ورگیاں بھیناں نہ ساڈیاں ہن تے نہ اساں کدی بنائیاں نہیں۔ عباس، کیہو جیہاں گلاں؟ اچھا بھائی، عباس نوں آکھ لا مڑے لا جاندا۔ تے او ٹھیک ہی کردا پیا ہے، او کیہڑا غلط تینوں پیا آہندا؟ تے گھر دے دھندے جیہڑے نا، ایہہ سارے کیتے کر تے فیشن فوشن کرنے چھڈ دے ہن۔ کیوں؟ کی مطلب ہے کہ میں، عباس، ایہہ کیتا کیہدے مگر ہے؟ تیرے مگر ایہہ سارا کجھ کیتا ہے۔ اساں تیرے پیو دے مگر کیتا ہے۔ اوندی آکڑ بنھن واسطے کیتا ہے، سمجھ آئی ہے نا؟ میرے پیو دی آکڑ بنھن کانے تساں مطلب کہ مینوں ایہہ جال وچ پھسایا ہے۔ اس پتہ ہی این تھا بھئی میرے نال بڑا وراگ کردا ہے۔ اگلی گل دا اینوں نہ پتہ بھئی میرے نال ہونا کی ہے۔ میرا پیو سچ آہدا، میری بہن سچ آہدی آ کہ تسی پتریر صرف ناں دے ہی ہو، سپ او ڈسن والے۔ ہن پتہ لگ میری گل سن، جدوں بچہ آلھنے چوں ڈھہ جاندا نا، اوندا مڑ او خود دا خود ذمہ دار بندا ہے۔ ہور کوئی ذمہ دار اس دا نہیں بندا، او خود سنبھلدا ہے۔ ہن نا ادوں آ گئی ہوئی ہے، ایہہ ہن تیرے سر تے ہے۔ سمجھ آئی ہے نا؟ تمیز دے دائرے چ رہنا ای یا اگوں وچھل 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 دا وی ساڈے کول جواب ہے۔ جتنا کم دھندے جٹ جاسیں نا، اتنا تیری واسطے بہتر ہے۔ نہیں۔ اے بازار والے تے اے جتی کپڑا تے اے چھڈ دے، جیہڑے لے کے آئی ہیں نا، انہاں دے وی گزارا کر۔ ویسے بڑی سوہنی چال چلی نے۔ اب بکواس نہ کر، اگاں جا، چل جا، دماغ کھادی کھلوتی ہیں توں۔ او تھگڑے دھو تے بہوں کر دے جا، جیہڑا تیرا کم ہے نا، او کر۔ آہندی اے بازار جاونا ہے، کوڑا۔ ہاں، این فیشن کرینے آ ہن۔ جیون نوں ٹکرنا تاں بندا ہے ہن میرا، ہیں؟ تے جیون نوں ٹکرو۔ ہاں، میں ٹکرنا۔ اونوں ہک جیہڑا نا آکڑ کے اوندے کولوں لگی۔ توں بالا اپنی جیہڑا نا حفاظت رکھنی ہے، تے اونوں میں ٹکر لینا۔ اک واری ہن میں دسیساں بھئی سوہنا، تیری عزت دا فلودہ کیویں کڈھیا ہے بتنی۔ ایدے مڑو تینوں پتہ ہے، ایدے مڑو امدی کاشا نے۔ ہاں۔ جیون دی کیہڑی ضرورت ہے، ساڈے ول آ جاوے۔ چلو خیر ہووے شالا۔ ایدوں ٹینشن نہ لو توں۔ ٹھیک ہے۔ ہاں، توں جیون دے جیہڑے نا، اوندے راہ توں ویکھ لاگ تے اوندے اچا سر کر کے اتھوں جاویں۔ ایہہ وی آہندا، اللہ، میں جیون کھان آں۔ آکڑ ای بھجدی اے شریکاں دی۔ ہاں۔ نہیں، نہیں، او میں نا، کوئی گل نہیں۔ ایہہ چنگے چنگیاں نال ہو جاندیاں نیں، ایڈی گل کوئی نہیں۔ تے مڑ جیہڑی میرے کول ہو آئی، مڑ تسی ویکھسو پئے۔ بھئی کی دعا، میں کرینا گل۔ کی حال ہے؟ شرم کر، شرم کر۔ شرم؟ آخر تیرا چاچا ہموں۔ ہاں۔ پر توں ہے نا، توں ہے، تیرا پیو مینوں بڑا جاندا ہے، پر تسی مینوں اجن کوئی نہیں جاندے۔ ظاہری گل ہے، بھرا ہا آپس وچ، مڑ او تاں جاندا ہی آ۔ تساں جتھے ہتھ گھتیا ہے نا، ہاں۔ احمد شیر، بہوں بھیڑا کیتا نے، بہوں بھیڑا کیتا۔ ویکھ نا، اج تائیں بھوئیں دبا کے بیٹھا ہویا۔ اچھا۔ ہیں؟ تینوں کوئی نہیں حیا تے شرم آیا؟ ہلا، مڑ لے لو آ۔ مڑ نہیں، نہیں، ایڈے ہتھ مڑ لے لو آ بھوئیں۔ میری گل سن، اساں سوچیا دو گلاں دی لڑائی ہوندی ہے۔ اچھا۔ یا بھوئیں دی لڑائی ہوندی ہے تے یا عزت دی لڑائی ہوندی ہے۔ اساں ہن تیری عزت نوں ہتھ پایا ہے۔ ہن لڑائی ہو گئی ہے برابر۔ ہن انج ہے بھئی توں لڑ پویں عزت واسطے تے اسی لڑ پوساں بھوئیں واسطے۔ توں میری مٹھا پاؤ، مٹھا پاؤ، مٹھا پاؤ۔ بھونک بند کر، میرے کو بھونک بند کر۔ بند کر۔ ہاں، عزت نوں توں ہتھ پایا ہے۔ اوئے تہاڈیاں، او میں جاننا تہاڈیاں عزتاں نوں۔ ہاں۔ جیہڑے وڈے تسی عزتاں دے مالک ہو۔ جی ہاں۔ میں جاندا نوں۔ تیری آواز دے وچ او درد محسوس نہیں ہو رہیا، جیہڑا درد ہک پیو دے دل وچ ہونا چاہیدا ہے، جیندی جوان دھی وگ گئی ہووے۔ کوئی نہیں بندے پچھدے پئے بھئی کیندے نال گئی ہے تے کی ہویا تے کی۔ ہیں؟ بندے بڑے پچھدے پئے۔ ہاں۔ ہن دسدا ہے بھئی اپنا بھتریا لے گیا، کوئی نہیں، گھر دی گل ہے۔ تے ایہو گل کیتی چا، آکھے، گل سنو میری، مڑو پہلا لے کوئی نہیں گیا۔ لے بھتریا گیا، چھوہر گھر دی گھرے ٹک گئی ہے۔ ایویں رتا پیلا ہوندا پیا، اللہ دے بندے کدے ہی ہے، بی پی ودھ گھٹ جسے گیا تے بوڑھا بندہ ہے، کبارے لتاں ہی نہیں۔ اے پچھلی ہر شے وی ساڈے کم آمسی۔ تہاڈے بی پی جاونی ہے؟ تہاڈے بی پی نہ ودھے، کیونکہ تسی نکے آئے اس لیے، نہیں تے تساں مر جاونا ہے، زہر کھا کے مر جاونا ہے۔ میری گل سن نا، بی پی تیرا اس ویلے ودھنا، جس ویلے پچھوں نادیہ وی میں لے کے وگ جاواں۔ بی پی اس ویلے پکی، کی کراں؟ اوندیاں تاراں اگاں فٹ ہوئی ہوئیاں کسے نال۔ بھونک ہن بند کر، بھونک بند کر، نہیں تاں میں او کرساں۔ ہیٹھ، تھلے کر، ہاں، تھلے کر۔ میں ہاں اسی تیرے تھلے لگے ہوئے کوئی نہیں سے، نالے میں ہک انگل کریسیں نا تے چار اپنے ول ہونیاں ہی نہیں۔ تیرا پچھوں کون ہے؟ کوئی دس، اسی دو بھرا ہیں، ہٹے کٹے۔ میرا پچھوں کوئی نہیں نا۔ سوچ تیرے نال ہونا کی ہے؟ تولا میں گھٹ بھر کے ہی مرنا۔ آئے ویندا پیا۔ جیڑا کجھ ہوندا ہی نا، جلدی نال ساڈا نقصان کر لا، ٹھیک ہے؟ نہیں تاں اگاں اساں ہور ہی کوئی نقصان کر جاونے۔ ہن احمد شیر، بے وقوفی ہن نہ کرو۔ ہاں۔ ہن مہربانی کرو، جیڑی تساں کیتی نا میرے نال، تساں او کر لئی۔ ہاں۔ مگر اے بے وقوفی ہن نہ کرو۔ انج کر۔ نہ ہلایو بندیاں چ۔ انج کر۔ جے اگر ہول ہی نا اپنی عزت دا، تے مڑ او بھوئیں دے جیڑا ٹوٹا ہے نا، او سانوں واپس دے چھڈ۔ کوئی نہیں، بندیاں نوں آکھساں اساں نکاح کر کے دتا ایسوں۔ نیسے نہ لیندے۔ ہن اے دس جیون خاں، تینوں بھوئیں پیاری اے یا اپنی دھی دی عزت پیاری اے؟ ویکھ، اساں اونوں اتھے ای دلہن بنا کے کوئی نوں رکھنا۔ اساں تاں ساریاں کاوڑی کرنیاں۔ اونوں لتر ہیٹھ رکھنا، لتر ہیٹھ۔ سارا جہان ویکھسی، اوندیاں چیکاں سنسی گیا۔ سمجھ آئی ہے نا؟ اے ہن سوچ لویں ٹھڈے دماغ نال۔ بھوئیں واپس کر سکدا ہے تے ٹھیک ہے، نہیں تے گل شیزہ تائیں نہیں، گل اگاں نادیہ تائیں وی ودھنی ہے۔ ہن نا مینوں بندوبست کوئی نہ کوئی کرنا پوندا۔ یا میں آپ مرنا تے یا میں انہاں دوواں بھراواں نوں مارنا۔ میں کہیا نادیہ دھی کول جا لئی، مینوں آہ گلاں میں اونوں کر لئی، کیونکہ میتھے تے پوتری او ہوئے۔ اس جویں فیصلہ کرنا ہے، میں اسے گل تے فی الحال تے عمل کرنا۔ توں احمد شیر مینوں بڑی عزت عزت سنائنا ہے۔ ٹھیک ہے، آئے ویکھ، اے جیون خان داڑھی تے ہتھ مارے، ساری زندگی توں انشاءاللہ اپنی شکل نہ ویکھ سکدے تے شکل سنجان ہی نہ سکدے میں ہاں کون۔ اے احمد شیر تے نہیں، اے تو کوئی بدو ودا ہویا۔ اے نہ تو کریں تے میرا ناں جیون خان ہی نہ۔ اور ہمیں نہ دیا۔ ہاں جی ابو، کی ہویا ہے؟ اج او کتا مینوں راہ تے مل گیا۔ راہ تے مل گیا؟ ہاں۔ کون او؟ احمد شیر ای۔ اچھا، احمد شیر۔ کی کوئی اوندے نال؟ احمد شیر نہیں، احمد شیر ای۔ آہندا کی آ تے ہویا کی اے؟ او میرا پت۔ تسی تاں ٹھیک ہو؟ میں ٹھیک ہاں۔ جیہڑیاں گلاں اس مینوں سنائیاں نا، اس مینوں ایہہ وی آکھیا ہے، توں ساڈی بھوئیں دبی ہوئی۔ تے عزت چاہیدی ہے کہ بھوئیں چاہیدی ہے؟ اتنیاں کتے اس میرے نال گلاں کیتیاں۔ اگر میرے نال او زور وچ نہ ہوندا، میں اتھائیں اس کتے دا گلا دبا چھوڑنا ہی۔ اتھائیں مینوں پھاہ دے کے مار گھتنا ہی، جیہو جی اس مینوں گلاں کیتیاں۔ تے آ دھی میری۔ تے ہن سمجھ آئی ہے، انہاں ایہہ جو کجھ کیتا ہے، بھوئیں دی وجہ توں کیتا ہے، جیہڑی تسی انہاں دی بھوئیں رکھی بیٹھے ہو۔ او بھوئیں دی وجہ توں کوئی نہ کیتا۔ تینوں میری دھی اس گل دا پتہ نہیں، میں تہانوں کائی نہیں دسی ہوئی۔ کیہڑی گل ہے ابو، مینوں کی پتہ؟ او جیہڑی انہاں دی ماں ہائی، ماں میرا اک بیلی آہی، اوہدے نال اوہدا تعلق بن گیا۔ او بیلی آمدا آہی میرے کول۔ انہاں دے ماں دے بیلی میرے پیر چ پھدے۔ بھئی آ ویکھ جی میں پیار کر بیٹھا تے مینوں روکیں نہیں۔ انہاں نوں پتہ لگ گیا۔ ہن کدے مرے انہیں، جلے ہن مرے انہیں، ماں نوں وی مار گھتے انہیں۔ ماں نوں انہاں ماریا؟ انہاں ماریا آہی تے او جنازے نال آ کے رلا تے ویکھ کے اتھے ایڈا تماشا بنیا۔ تے اتھے کیوں نہیں جیون خان ایہدا بیلی اے تے اس گھر آیا ہویا۔ او کاوڑ اجن تاں لئی ودن کتے، مینوں پتہ ہے میری عزت انہاں نیلام کر چھوڑنی۔ ابو، جو وی ہے، او انہاں دی اپنی ماں آہی، اوہنوں انہاں ماریا ہے، نہیں ماریا، لیکن عزت تاں انہاں ساڈی خراب کیتی ہے نا اس ٹائم۔ تے او اپنے بدلے ہن لیندے ودن۔ اماں تاں انہاں دی وڑ گئی قبراں نوں، تے ہن جیون خان دیاں دھیاں تے انہاں دی۔ پچھے کتے میرے واسطے بچا گئی آہی۔ ابو، میری گل سنو، زمین دا وی رولا ہے، تسی او وی دسیا ہے۔ پچھے عزت توں پیاری زمین کوئی نہیں ہوندی۔ اگر ساڈی چھوہر دی عزت بچدی ہے نا، اس تاں چبل جئی نہ سوچیا اپنے بارے تے نہ سوچیا ساڈے بارے۔ لیکن ساڈا تاں حق بندا ہے، ساڈا تاں فرض بندا ہے۔ اگر زمین دتیاں ساڈی چھوہر دی عزت بچدی ہے یا اس دی قدر اس گھر وچ بندی ہے، چن تاں اوہ جیہا ہے جیہڑا چڑھ گیا ہے۔ تے ابو، تسی انہاں دی جگہ انہاں نوں واپس دے دیو۔ باقی جو میرے دل وچ ہے نا، او میں میرا پیو، ٹائم آیا نا، تے انشاءاللہ تعالیٰ انہاں دیاں ست نسلاں نوں میں یاد دیوا دیساں بھئی میں جیون خان دی دھی ہاں۔ سمجھ آئی؟ کی میرے پتر عزت ونجا گئے تے بھوئیں وی لے جاون تے ہن میرا تے ککھ ہی نہ رہیا۔ انج نہیں نا انہاں بھوئیں لے کے جانی، پہلے چھوہر ایتھے چھڈ جاسن۔ اچھا۔ انہاں نوں اسی بھوئیں دیساں ہے۔ جس ٹائم انہاں نوں بھوئیں دپ جاسی، بھوئیں دیون توں پہلے شرط رکھی جاسی بھئی چھوہر نوں دوبارہ ایتھوں عزت نال پرنا کے گھر لے جانا نے۔ اگر اس گل تے آ گئے، واہ بھلا، نہ آئے تے مڑ جیویں لڑائی چلدی پئی ہے، اس لڑائی نوں میرا پیو اوویں ہی چلن دے۔ ٹھیک ہے میرا پت، جیویں توں پئی آہنی، میں کر تیری گل توں کوئی نہیں بدلنا۔ توں میرا پتر وی ہیں، میں صلاح مشورہ تیرے کول لینا۔ بہرحال میرا پتر، ایہہ ہک پاسے لگے نہیں نا، جیون خان دی زندگی مہال۔ جیہڑی تیری دھی صاحبان کر کے گئی ہے نا، ہن اتھے بھوگدی وی پئی ہے۔ انہاں دن رات کتے دی لک وچ لگایا ہویا ہے۔ اس تے کنجری نوں مار گھتن نا اتھائیں، میں تاں تاں راضی۔ انہاں مارن توں وی معافی کوئی نہیں دینی، جے اگر جیون خان انہاں نوں انہاں دی بھوئیں واپس نہ کیتی تاں۔ ایہہ سارا کجھ انہاں کیتا ہی بھوئیں مگر اے۔ انہاں نوں ماں دی کاوڑ نہیں اتنی جتنی انہاں نوں بھوئیں دی کاوڑ ہے۔ ایہہ وی تینوں میں دس چھڈاں۔ چلو ٹھیک ہے میرے پت، میں تاں تیرے مگر ہاں۔ جو توں کرنا میری آمین۔ توں جا، میں نا موٹر تے جگالی مار آ جا، اللہ کرم کرسی۔ کی جگالی مار آواں میں؟ کاش انہاں دی بھین ہوندی، مڑ میں دساں موں انہاں نوں بھئی کیویں کسے دی عزت نوں ہتھ پاوی دا ہے تے کیویں کسے دی عزت نیلام کری دی ہے۔ پر انہاں تے تاں بھین ہا ہی کوئی نہ۔ بنی کھلوتی ہے، یکدم ہوا رک جاندی ہے تے یکدم شروع ہو جاندی ہے۔ ایہہ 2 مہینے تاں ہن عذاب ہی رہنا۔ بھاؤ، میں چاہ بنائی اے تے او پی لو۔ تینوں میں آکھیا چاہ بنا توں؟ بھاؤ، کی ہو گیا جے؟ ایہہ جیہڑا پیار محبت اے جتیندی ودی ایں نا، تینوں کجھ وی حاصل کوئی نہیں ہونا۔ سمجھ آئی اے نا؟ میری گل سنو بھاؤ، تسی عباس نوں کوئی سمجھاؤ۔ میرے نال بڑا غلط رویہ کردا پیا اے۔ میں، تہانوں پتہ اے، سارا کجھ چھڈ چھڈا کے آ گئی آں۔ پیو نال ونجا چھڈی، بہن نال، گھر بار سارا کجھ چھڈ کے میں عباس مگر آ گئی آں تے اپنا گھر بناون آئی آں۔ اچھا۔ تے بڑا ہور جے حساب نال میرے نال پیش آندا۔ بھاؤ، تہاڈی مہربانی، تسی اوہنوں کوئی سمجھاؤ نا۔ جے اگر میں نہ سمجھاواں تاں مڑ کی ہوسی؟ گل ایہہ کہ نہ سمجھاؤ تے تہاڈی وی مڑ عزت تاں اتنی ہے نا، جتنی کہ مطلب عزت ساڈی اتنی ہے، کی کر لیسیں؟ میں کجھ نہیں کر سکدی نا فی الحال دی گھڑی، کیونکہ میں ظاہری گل کی کر لیسی؟ میرا پیو نوں ایڈا وی نا نخسما نہ سمجھو، تے نہ کوئی جیہڑا نا نخواندا نہ سمجھو، تے اوہدے اگوں وی کتے کوئی نہیں چا کے لے جاندے، جیہڑیاں تہاڈیاں گلاں ہن۔ جے اگر کوئی میں آہنا اوہنوں اسی مڈھ پان تائیں جاندے آں، چاچا ہے ساڈا، سمجھ آئی ہے نا؟ ایڈیاں تعریفاں توں نہ کر، تیرے پیو نوں اسی جاندے آں، ساڈا حق ماری بیٹھا ہے، سمجھ آئی ہے نا؟ پیو ساڈا مر گیا تے پچھوں چمبڑ گیا بھوئیں نوں۔ اصل وچ نا اوندا چک پہلے دا پیا ہویا۔ اوندا چک پہلے دا پیا ہویا، جمدے لا دا او بھوئیں قابو کرن تے لگا ہویا ہے۔ تہانوں بھوئیں دی ہے نا، تے ہر کسے نوں، تہانوں اپنے حق دی ہے نا پرواہ، تے اوہنوں وی اپنی عزت دی ہے پرواہ۔ تے جدوں اس اپنی غیرت جتائی نا، تے تہانوں وی لگ جاسی پتہ۔ پتہ ہے غیرت والے دا، تیرا وی پتہ ہے، او تیرے پیو دا وی پتہ ہے، تیری امبو دا وی پتہ ہے، تیری ماں دا وی پتہ ہے بھئی او کی کیتا، اس کی کیتا۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ کوئی مسئلہ ہی نہیں ہے۔ میرا تاں چلو تہانوں او جیون خان نہیں، ہیں؟ تیری ماں واہندی رہی آ شیخانیاں نال، تے اس 3 کلے بھوئیں لے لئی آ انہاں دے کول، چپ کر کے گھر بہہ گیا۔ او جیون خان نہیں کہ کوئی ہور ہے، ہیں؟ چلو گزریاں گلاں نا، جیہڑا اج دا ہے نا حساب، او لے کے تہاڈے توں کھلوسی، ایڈا او وی نہیں راہندا کھاندا۔ اوئے او ہے جیہڑی لئی بیٹھا سا، توں اس کی لینا؟ ہن اسی تین تیراں چوں ہی کوئی نہیں سے، ہیں؟ توں کیوں ایڈی اوکھی سوکھی ہوندی پئی ایندے نال؟ عباس، ہن بس کر دے، ٹھیک ہے نا؟ اتنے ستم کرنے چھڈ دے۔ اے اجن میں کیتا کی اے؟ اجن میں کجھ وی نہیں کیتا۔ جتنا تیرا پیو بھوئیں نوں پیارا ہے نا، اونوں آکھ کوئی کنال ڈیڈھ جیہڑی ہے نا، میں حصے دی ہور دیون نوں تیار ہاں۔ پچھلی وی دے چھڈے نادیہ ہی سانوں۔ کوئی نہیں مسئلہ، لے لیساں۔ اچھا، نادیہ نا۔ زمیندار اس بننا ہے نا، اونوں زمیندارا چنگا لگدا ہے۔ نادیہ کوئی میرے یار کوئی نادیہ کھچ نہیں ہے، جیہڑا کہ میں قدم اٹھایا، نادیہ وی تہاڈے نال او کر لیسی گئی۔ ایہہ کھچ آئی۔ سمجھ آئے نا؟ ہاں، میں کھچ آں۔ اے ایندا نا منہ بند کر، ایویں میرے منہ چ کجھ ہور نہ سن لوے۔ رشتے آلوں توں میری بھرجائی لگدی، میں مڑ گیا حضرت جانا۔ کی بھرجائی ہے؟ ہاں، جدوں او نہیں سوانی مندا تے تیری میں بھرجائی ہاں۔ تے مڑ تمیز دے دائرے رہ کے گل کیتی کر۔ سمجھ آئی ہے نا؟ دو چھنڈیاں کر منہ دے اُتے ایندے تے۔ ہاں، ٹھیک ہے۔ ایسے کر لیاندا آ مینوں، ہیں؟ تے توں ایہہ دس، میں کیں تینوں لیاندا کس واسطے آ؟ مینوں دسے آ نا۔ کس واسطے؟ مینوں نہ کوئی تیرے نال ویراگ کل آ تے نہ ہی اج۔ ایڈا دم آیا نا، تے یا تیرے ایڈا پیو اچ دم آ یا احمد شیر اچ دم آ۔ توں مینوں ایہہ پہلے گل کرے آ نا، تے میں ویکھاں تینوں، میں دو اکھیں تینوں بھاواں۔ تیرے اگے اکھیں تے پٹی بدھی ہوئی آ، تیرے چ عقل کوئی نہ۔ ایہہ تاں گل ہے، ایہہ تاں گل ہے کہ میرے چ عقل کوئی نہ۔ جے عقل ہوندا نا، تے تہاڈے ورگیاں نوں میں ویکھاں بھئی تسی میرے تے چڑھائی کیویں کردے ہو۔ ہن پئی گئی عقل؟ ہن تاں کر کھائی تھاں ایتھے کوچنے ساڈے۔ ویکھ، کتنا تائیں کرینی آں۔ سمجھ آئی؟ توں وی نا کاؤنٹنگ شروع کر دے گننی، سمجھ آ گئی نا؟ خواب چھڈ دے ویکھنے۔ توں ایتھوں نکل کے مڑ پچھاں جاسیں پیو دے بوہے تے۔ عباس، دکھ لگدا ہے مینوں کہ میں تیرے تے اعتبار کیتا ہے، توں میرے اعتبار دا ناجائز فائدہ اٹھایا ہے۔ ساڈے پیو وی تیرے پیو تے اعتبار کیتا، تے تیرے پیو ساڈے پیو نال کی کیتا؟ او کدی عزتاں وی انہاں جگیراں دے وچ بدنام ہوندیاں ویکھیاں ہی نہیں۔ ریڑھ کے آمسی تے سانوں آکھسی مینوں معافی وی دیو تے بھوئیں وی اپنی لے لو۔ عباس، اس توں ودھ نہیں، میں تینوں پیا آہدی آں۔ میرا حق مینوں دے، نہیں حق دینا۔ او مڑ اے گل ہے کہ میں تاں چپ کر ہی گئی ہاں نا، تے میرا پیو اے نہ آکھے او گھر ستا پیا ہے، او ستا ہویا کوئی نو۔ تے تیرا حق شیر مویا 20 لکھاں دا ہوندا ہی نے، اے بھاویں تہاڈی اے بھل ہے۔ نہیں، تیرا حق کیہڑا نہیں دیندا میں؟ مینوں؟ ہاں۔ میرے نال تاں ساریاں لجاں نبھائیاں نی، میرے تاں سارے اعتبار مینوں تاں میرے جتائے تے وکھائے نو۔ تیرا حق ہے ایتھے کیہڑا؟ میرا کیہڑا میں تینوں دے چھڈاں؟ ہاں، میرا کوئی حق نہیں۔ میرا اے وی حق کوئی نہ کہ میں اپنے پیو دی عزت خراب کریندی۔ اے واقعی میرا حق کوئی نہ بندا۔ توں اے دس، تینوں میں اتنی عزت دیواں، پر توں پیو دی عزت خراب کر کے آ نوں گئی۔ عباس، آخری وار ہے کہ توں صحیح ہو جا۔ تیتھوں جیہڑی نہیں نہ ہوندی، توں او کر لے۔ ساڈا رویہ اے وی ڈھیر تیرے نال ہن۔ چلو ٹھیک ہے، اے گل ہن یاد رکھیں پیا۔ واہ۔ شکر ہے چاچا جی ہن بیٹھے۔ السلام علیکم۔ چاچا، کی حال ہے؟ وعلیکم السلام۔ بہوں گرمی ہے چاچا اج تاں۔ ہوا وی کائی نو۔ الحمدللہ جی، ٹھیک ٹھاک ہیں۔ اسی تاں ٹھیک ہاں۔ تے میں کوئی خبر بڑی غلط جی سنی ہے۔ مینوں تہاڈے حالات نہیں چنگے لگدے۔ او غلط نہیں سنی، او صحیح ہے۔ اے مینوں دس میرا پتر، دو پیراں دا کوئی رکھا ہوندا؟ نہیں جی۔ نالے اے دس، پیو ہووے یا ماں ہووے، جی۔ او چاہندی ہے بھئی دھی انج کر جاوے؟ کیوں، انج کیہدے دل کردا ہے؟ ٹھیک ہے، اس ٹائم میرا سر نیواں، شریک کتے آن تے او انہاں دا ہتھ پے گیا تے انہاں ہتھ پا لیا۔ تے باقی اے وی تیرے کول میں بہوں شرمندہ۔ چاچا، توں شرمندہ میرے اگے ہوویں یا نہ ہوویں، ساڈی تے گھر دی گل۔ پر اے مینوں دسو بھئی، انہاں نوں میں کی جواب دیونا جیہڑے فل تیاریاں چ ہن، مزمل ہوری؟ اے تے میرا پتر، رب توں میرے کول آ گیا، میں تیرے کول آپ جاؤ ہاں۔ بھئی انہاں دا ناں کیویں؟ تاریخ بھاویں ودھوا، میں مگر لگا ہویا اس کم دے۔ نہیں، تاریخ چ ودھوائی ہے تے جیہڑی میں سنی ہے بھئی انہاں نکاح کیتا ہے عباس تے شیزہ۔ جے انہاں دا نکاح ہویا ہویا تے مڑ اسی کتنی تاریخ ودھوا سکدے ہاں؟ نکاح ہی ہو گیا تے میں طلاق لے لیساں، ہور کی؟ چاچا، طلاق ہوسی، طلاق دے مڑ اگاں کوئی شرائط ہوندیاں نو۔ مینوں پتہ ہے۔ عدت ہوسی گئی، عدت توں بعد ہوسی گیا، اے گل چھپی تاں کائے نہیں رہنی، مڑ انہاں دے سامنے آ جانی، انہاں کوئی اس گل تے آونا مڑ۔ میرا پتر، اے کیویں آپ ہی کرنے انہاں دے نال۔ میں تاں ہاں بہوں شرمندہ، میں تاں گھر پیاں، میں تاں باہر نکلن جوگا ہاں ہی کوئی نہ۔ کیونکہ بھاویں او سکے بھتریے وی ہن نا، او تاں وی اللہ دے بندے ان کو کرن والی گل کیتی۔ اے شیزہ لاد کروائی۔ وعلیکم السلام، نادیہ بہن، کی حال ہے؟ ہاں جی حیدر بھائی، ٹھیک ٹھاک۔ آ جا میرے پتر، بہہ جا، حیدر ہور آ جا۔ حیدر بھائی، گلاں تاں تسی ابو دیاں سنی بیٹھے ہو ساریاں، تے بہرحال ساڈا وس کوئی نہیں ہے۔ تے ابو ہوری ایویں آہندے پین بھئی توں ڈیٹ ودھوا چا تے انج کر چا تے اونج کر چا۔ بھائی، اے گل چھپن والی نہیں تے نہ ہی اے گل چھپ سکدی ہے۔ بالکل۔ توں جتنی وی چھپاون دی کوشش کیتی نا، گل انہاں دے سامنے توں نہ کرسیں یا کوئی ہور نہ کرسی، اسی نہ کرساں، انہاں دے سامنے ٹردی ٹراندی آ جانی ہے۔ ہاں جی، بالکل۔ تے اس واسطے بھائی توں گندا نہ ہو، میری گل سن۔ توں نادیہ بہن، توں جیہڑا نا گل اتھاں ہی ختم کر دے۔ تے کوئی نہیں، میں کوئی انہاں دا ہور حساب لوائنا۔ توں انہاں نوں آکھو بھئی انہاں دا دل ہی کوئی نہیں، انہاں دی رضامندی کوئی نہیں اس رشتے واسطے۔ چلو۔ تے اوکھیاں سوکھیاں ہو کے نا، جویں وی تینوں ہونا پوے، اے گل میرا بھرا نا اپنے سر توں لہوا چھڈ۔ بہتری اس اچ ہی ہے، توں وی بچدا ہے تے اسی وی بچدے ہاں۔ جے اگر انہاں دی کرے خبر اپڑ گئی نا، تے ایندے وچ تیری وی ڈھیر ساری بے عزتی ہے تے ساڈی وی ڈھیر ساری بے عزتی ہے۔ چلو، او تاں اپڑسی نا بعد وچ، فی الحال دا مڑ ایہو ہی ہے چاچا جی۔ میں اپنے طریقے انہاں نال کرنا گل، میں آہنا کہ انہاں دا سوانج فی الحال کوئی نہیں، جو کوئی انہاں دے گھر دے معاملات ہن، کوئی لین دین اگے پچھے، انہاں آکھیا بھئی اگر اساں کرنا ہے تاں اساں سال دو سالاں بعد کرنا ہے۔ جے قسمت نصیب وچ ہویا تاں تہاڈے نال کر لیساں، نہیں تاں مڑ جتھے نصیب چھوہر دے ہوئے اساں اوتھے کر۔ تے باقی تیرے توں اس وجہ نال نہیں ایہہ گل چھپائی، تینوں اس وجہ توں دس چھڈی کیونکہ توں ساڈی فیملی the حصہ ہیں۔ بے شک توں غیر قوم دا ہے، لیکن توں سانوں ستیاں پیاں نوں کجیا ہے، سانوں ننگا نہیں کیتا۔ میری بہن، مینوں پتہ ہے چنگی طرح، جیہڑے او تہاڈے اپنے خون دے آن پتریر، انہاں نوں تاں تساں ویکھ نہیں لیا۔ انہاں جیہڑا تورا بنایا چاچے ہوراں نوں، تے سارے جگ چ او ہاسا ہی بنیا کھلا نا تہاڈا۔ ہاں، تے باقی کوئی نہیں، تے کسے طریقے رابطہ کوئی نہیں ہویا تہاڈا شیزہ نال؟ شیزہ نال ساڈا کیہڑا رابطہ ہونا ہے؟ او اس قابل ہے کہ اوندے نال اسی رابطہ کریے یا اوندے نال اسی گل کریے؟ جو اس کیتا ہے، خدا دشمن نال وی انج نہ کرواوے۔ چلو کوئی نہیں، اپنا انجام او وی پا جاسی گے۔ ٹھیک ہے چاچو جی، میں جانا، میں مزمل نال گل کرنا۔ اے آپ دوپہر ہے، کوئی روٹی پانی بھائی۔ نہیں نادیہ بھین، کوئی نہیں، خیر انشاءاللہ، اپنے گھر آیا میں، کیہڑا وی پرائے گھر آیا۔ اے آپ کو جیہڑا ہے نا مڑ۔ چاچا بے فکر ہو جا۔ ابو آ گئی ہے، حیدر نوں سمجھ او کر۔ ہاں، مینوں پتر سدیندے ہو نا، تے میں تہانوں پتر بن کے وی کہیساں۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ مہربانی۔ نادیہ پتر، بہہ نا ایتھے۔ ہاں جی ابو۔ نادیہ، میرا ٹکر حرام ہے۔ بھاویں رابطہ کر شیزہ نال، کیویں کر سہی، کجھ کر، نہیں تاں آ پیو نوں توں اے جیندا کوئی نوں ویکھنا۔ ابو، شیزہ نال میں رابطہ کوئی نہیں کرنا۔ میں جدے رابطہ کرنا ہے نا، مینوں اچھی طرح پتہ ہے تے تھانوں سمجھاون دی مینوں کوئی ضرورت نہیں۔ جو میں سوچیا ہویا نا، انشاءاللہ تعالیٰ جے میرے بت اچ ساہ رہیا نا، تے میں او کر کے تھانوں وکھائیساں اور میں تھانوں دساں بھئی میرا پیو ہن سنا۔ میرا پتر، کوئی پٹھا سدھا کرنا ہوئے تاں مینوں دسیں، توں نہ کر چھوڑیں۔ میرا پیو، توں میری پریشانی نہ لاؤ۔ آپ تاں آہندا ہے بھئی توں میری دھی نہیں، توں میرا پتر ہے۔ توں ہے میرا پتر۔ تے انشاءاللہ تعالیٰ ابو، تیرے نال میرا وعدہ ہے شہنشاہی، میں تینوں پتر بن کے وکھائیساں اور دنیا تے مثال قائم کرساں کہ جیہڑے لوگ آہندے نا دھیاں کدی پتر نہیں ہو سکدے، انہاں نوں میں دساں بھئی دھیاں پتر بن جاندے ہن۔ ایہہ تہاڈی غلط فہمی ہے۔ تے میں انہاں لوگاں دی، اس پبلک دی غلط فہمی انشاءاللہ تعالیٰ ضرور دور کرساں۔ بس مینوں تھوڑا جیہا ٹائم دے۔ ٹھیک ہے میرا پتر۔ مینوں تے شیر دا اونج کوئی ہول ہے، جویں جذباتن ہے نا، اک پٹھا سدھا کم نہ کر چھوڑے۔ میرے اللہ بچائیں برے کم توں۔